معزز خواتین و زائر سے پہلے کہ پروفیسر عبدالرؤف صاحب اسٹیج تشریف لیا ہوں، وہاں مقاعد عنوان چونکہ ضیاء صاحب نے انہیں پیش کیا ہے تو منہ انہوں نے مقاعد چونکہ عنوان پتہ ہے، لیکن انہوں نے شخصیت کا ایک پس منظر ہے وہ میں ضروری سمجھنا کہ تمہارے سامنے پیش کر دیا ہوں. دیکھو جس وقت اسی دین مبین نو پیش کرنے جیسے صحیح کرنے ہیں تو اس واسطے ہر شخص کی نیت دا اخلاص وہ پہلی پوڑی ہے کہ جس ہوتے اس شخصیت نو پرکھا جاتا ہے. شخصیت دا اے اخلاص یقیناً ساڑے مختلف مکاتب فکر تے مختلف مسالک دے اندر موجود ہے. اسی بنا ہوتے اے نہیں کیا جاتا کہ فلانا مسلک غلط ہے یا فلانی توزیع یا فلانی تفہیم غلط ہے. جس وقت اسی علمی بنیادوں کے اتنے دینی تراکیب تے دین دی سب سے مبین چیز قرآن کتاب دا حوالہ دینے ہاں تو اس دے واسطے اثری علوم دے کار یا جدید ترین علوم دے کار اس قرآن پاک دے مفاہیم نو پیش کرنے دا جڑا انداز اس وقت علامہ جاوید احمد غامدی دوے وہ شاید علمی دنیا دے کار ہور کسی اور شخصیت دا نہیں گا. جس وقت اسی دین دی اس تعبیر نو تے دین دی اس تفسیر نو دیکھنے ہاں کہ جڑی علمی بنیادوں دے اتے اللہ رب العزت دے اس کلام دی پیش کیتی جاندی ہے تو انہاں مختلف سوالاں دے جواب دینے دی کوشش کیتی جاندی ہے کہ جڑی دین اسلام دے مختلف مسالک یا دین سی باہر جڑی بیرونی دنیا وے اس دے سوالات دا ایک اتنا مؤثر تے اتنا مدلل تے اتنا علمی انداز دا جواب ہوندا ہے کہ اس دے جواب دے کار جواب دینا بہت ہی مشکل ہو جاندا ہے. پروفیسر عبدالرؤف صاحب شہر پشاور دے کار، پشاور یونیورسٹی دے کار، اسی حوالے دے نال کہ جی شخصیت ان کہ جنہاں دا تعلیمی انداز تے انہاں دا کسی بھی مسئلے دے اتے اس دی تفہیم دا انداز وہی ہے کہ جڑا انہوں نے مشتق لیتا وے پروفیسر علامہ جاوید احمد غامدی صاحب سی. میں انہوں سے ملتمس ہاں کہ وہ تشریف لیاون تے اج دے اس تقریب دے حوالے دے نال اپنا مقالہ تہاڈے سامنے پیش کروں جی.